من سقط ليلة بالنهار بلجئ وقفزا وقائدا وناصرا ودليل وعينا حتى تسكنه أرزاق طوعا وتمتعه فيها طويلا. الهي امام زمن دے ظهور اچ تاجيل جتنے ہتھ بلندن سب دی معرفت وچ اضافہ فرما. بر الہا جتنے ہتھ بلندن سارے آنکو چوڑان دا زوار بنا. بے سکون دلانو سکون عطا فرما. نیک شجاعت منظور و مقبول فرما. برمِ مولا دا ہونے ظہور ہو گئے. تمام دعائیں دی قبولیت واسطے سہارا گھنو صلوات دا سارے احباب. دو ہستیاں نے سرکار دو عالم دی حفاظت دی حمایت دی دفاع دی خدمت دی محبت دی حد مقائی. او دو ہستیاں ہن کیڑیاں کیڑیاں؟ پہلی ہستی سرکار ابو طالب اور دوسری ہستی ملیکۃ العرب بی بی خدیجۃ الکبریٰ صلوات اللہ. انہ دو ہستیاں نے سرکار دو عالم دا جس طرح دفاع کیتا، جس طرح خدمت کیتی، جس طرح حفاظت کیتی، جس طرح محبت کیتی، پھر مورخین نے، محدثین نے، مسلمانہ نے جو جو انہ ہستیاں نال کیتا تو سارے انہوں پتہ ہے. تو میں کوئی لمبی مجلس نہیں پڑھنا چاہتا، باقی ایک حصے تے تے دو جملے آکھ کے توڑے کو اجازت چاہتا کہ 42 سال سرکار ابو طالب نے رسول خدا دی حفاظت، محبت، دفاع، حمایت کتھے کتھے کمیں کمیں کیتی. محبت دستے نہ محبت کمیں کیتی علی دے بابے نے سجے کبھی بیک ہوگی گال سمجھ نہیں آئے کی کس طرح کیتی. دسترخان لگا ہوئے، کھانا لگ گیا ہے، علی دے پوتر بیٹھے، توجہ رکھا ہے، دسترخان لگ گیا، کھانا لگ گیا تے ابو طالب دے پتر دسترخان اتے بیٹھے تب تک کھانا شروع ہی نہیں ہویا جب تک عبداللہ دا پتر نہیں آیا. سلامت رہو سلام. تب تک کھانا سلامت رہو سلام جب تک عبداللہ دا پتر نہیں. چند میرے دیکھنا ہے جاتی ہوگی. حفاظت کس طرح کیتی ہے؟ حفاظت دفاع اس طرح حفاظت کیتی آمنہ دلال دی کہ پتہ لگ گیا نا کہ بستر اتے خطر ہے، رسول نے اٹھایا ہے، طالب نے سمایا، پھر اس بستر تے لگے بھی خطر ہے، رسول نے اٹھایا ہے، عقیل نو سمائے لگے اس بستر تے خطر ہے، پھر علی نو سمائے اپنے پتر سمائے. بچا کیا ہے بھئی؟ اگر حملہ ہوئے شہید ہوئے تم میرا پتر ہوئے اللہ دی امانت بچ جائے. اللہ دی امانت بچ. اور دفاع کس طرح کیتا؟ سب تو بڑے عاشق رسول
دا نام ہے ابو طالب. سب تو پہلے نعت خان دا نام ہے ابو طالب. کتھے کتھے دفاع کیتا, جتنے تک رسول نظر نہ آمن آ علی دے بابے کو چین نہیں آندا, سکون نہیں آندا. ہک نہیں رسول نظر نہ آئے تے علی دے بابا ویکھ رہے آ تے رسول نظر نہ آئے, بس محلے بنی ہاشم وچ آئے تے اونچی آواز نہ لا کر رہے ہاشمیوں تلواراں بے نیام کر لو اور ہاشمی لباس ملبوس کر لو, چلو میرے نال وہ تو جتے کافر بیٹھے میں انہوں تو پوچھ دا, اگر میرے سوال تو بعد انہوں دے جواب تھوڑا جیا بھی محسوس ہویا کہ انہاں میرے بھتریجے نو تکلیف دیتی ہے یا نقصان پہنچایا ہے, توجہ رکھا ہے سرکار فرمایا میں آنکھ رہا تواڈی تلوار چل دیا دیر نہ ہووے, کافر دا سر لہ دیا دیر نہ ہووے, پت پورا عرب جانے تے علی دا بابا جانے. سلیم بھائی سلامت رہو اربانی بھائی, پورا عرب جانے تے میں علی دا بابا جانے. پہنچ گئے قریباً, چند منٹ کے حیاتی ہوگی قریباً کہ گل کرے نا, تو اتنے تک آ کے پیغام پہنچا سلام میرا سلام تھوڑے بھتیجے نو میں ویکھ آیا, محفوظ ہے مقام تے محفوظ ہے عبادت خدا اچ مصروف ہے, تو پتہ تا لگ گیا ہے سرکار نو بھی میرا بھتیجا محفوظ بھی ہے موجود بھی ہے کوئی تکلیف بھی نہیں آئی. ہوں اچھے آواز نال بلند آواز نال سرکار پوچھ دین آپ ویکھ آیا ہے؟ جی ویکھ آیا. ایک سلوات پڑھو بلند آواز نال سل جیو سلامت رہو بسم اللہ جیو پہ. تو مولا دے ازادان ماشاءاللہ بھائی ناصر بھائی صفدر جی میں ماشاءاللہ ڈھیر سارے مولا دے ازادار بڑا سفر کر کے صفحے آزاد تشریف فرمائے, چلو تھوڑے چہرہ دی زیارت ہو گئی سلیم بھائی دا, چلو بھی رابطے نالو بھی میں ویسے بھائی اصغر صاحب دا بھی حکم چلو تعمیل ہو گئی تھوڑے چہرے دی زیارت ہو گئی. ایک جملہ مزید سن لو اتھے ساڈے تواڈے عقل مطابق تے گل ختم ہو گئی آئی بھی جنہوں لبن گئے جدا پتہ کرن گئے وہ رسول دا پتہ تے لگ گیا محفوظ بھی ہے تے موجود بھی ہے, لیکن علی دے بابے گل شروع کی تھی پر میں کافرو تو انہوں پتہ ہے کہ میں کیوں آیا, انہاں کہ دسو کیوں آیا, فرمایا میرا بھتریجا اللہ دی امانت وجہ تخلیق کائنات نظر نہیں آئے اس وجہ تو میں آیا اور میں دسن آیا, میں کل بھی رسول اللہ میں اج بھی رسول اللہ میں آخری ساہ تک رسول اللہ رہا سا, فقط میں نہیں میری اولاد بھی رسول اللہ رہا سی. اور گل غور نہ سنائے اگر تواڈے وچوں کہیں بندے میلی اکھ میرے بھتریجے والے پاسے ڈٹھی تے میں اکھ کڈ گنساں, جے کہیں ہاتھ اٹھایا تے میں ہاتھ کڈ گنساں. مل کے یار کتنے سال خدمت کی تھی؟ 45 سال. لیکن ہون میں تو انہوں زیادہ توجہ میں چاہی تھی 45 سال جے رسول دی خدمت کی تھی مسلمانہ آجر کیا دیتا, توجہ رکھائے کیا آکھیا نے جی علی دے بابے, توجہ رکھا ہے توجہ رکھا ہے. پتہ نہیں کون کتنا بولے سی گل میں مکاؤں ہاں, او بھائی عقل نہیں ہے نا, عقل ہووے تو گل کرن دا ول ہووے. بھائی تم مسجد دیاں چابیاں کسے کافر نو نہیں دیندا تے اللہ اپنے گھر دیاں چابیاں کسے کافر نو
رسالت ہے علی دبر دین کیا ہے دین نام ہے ہائے ہائے پتہ نہیں کتنا بولے سو دین نام ہے ابو طالب دی آل دا خدیجہ دے مال دا اور دین اتے خرچہ کہندہ ہویا ہے ابو طالب دیاں کہندیاں رولیاں بسم اللہ بزرگو آواز سلامت رو کھول دی کہندیاں دھیاں بزار اچ گئی ہیں میں ایک مین کچھ بیا کروں لیکن بانی مجلس تا حکم بے ہوں دی تعمیل اچ میں ایک مین تے بس سلام تو اڈا ویسے تے این گھرانے دی ہر مصدور زخمی ہے لیکن بہو مارا نے حسین دی تھی سلامت رہو بہو مارا دھیاں صابر جی میں کدائیں وین یاد نہیں کیتے ہوں دے میڈا پیو مرسیت میں اے وین کمیس لیکن جڑا پیو مرے جڑے وین دھیاں کر دیا جنازے نو دیر ہو ویندی کیوں دیر ہو ویندی رون آلی دھی دیر ہو پرانے بزرگ جوانہ کو الگ گھن ویندن انہ کو آدن دھی نہ اٹھاؤ جنازہ چاؤ جنازہ اٹھ دیں دھیاں نہیں اٹھ دیا کیڑا ماتمی ہے جڑا ہے نہ کرے سی اے پہلی دھی ہے جنازہ ریت اچھ پہ آ رہے ہیں اٹھ ٹر دیں اگاں ایمیں ٹر دے ہوئے اٹھتوں بابے دی تقسیم شدہ لاش آلے پاسے بدھے ہوئے ہاتھ ان کر کے پہیا دی بابا مریاں رسیاں لہ پہیا تا بھل بھلا ہوئے بابا لڑیاں رسیاں لتھیاں نا لتھیاں نا بلی شام سمبئی بوترے بین چلو میں کر رہے نا مولا دے بڑے منظور نظر مدہ نوہ خان ایران دین محمود کریمی انہا میری سین دے وین کی تین فارسی میں تو کو اپنی زبان اچھ انہا دے وین سنا لینا انہا پہلا وین بابا کافلے وچھ بچے بائے بھی ہن پر بابا اے میں گول گول مرے
سلام بابا قافلے وچ بچے ہور بھی ہیں بابا اے میں کوئی اگلا وین بابا انہاں دے ہاتھ بہت بھاری اگلا وین بابا میں تو آدھے جائیں سخی باپ دی بیٹی ہوں بابا بابا او میرا نواب بابا او میرا جنت دا سردار بابا میں تو آدھے جائیں کریم باپ دی بیٹیاں بابا اگر اے مد در این نہ لہن دے بابا میں آپ ہی نہ دیا دیا زندانے دعا دے ہاتھ چاہے اللہ تیک واسطے میری ڈاڈی دے زخمی پہلو دا آج میں کو بابا ملا ہائے کرنا لے سجاد ان سر چاہے وہ سر دی کیڑی حالت سجے دیا زلف کھبے کھبے دیا سجے آب روح کٹے ہونٹ زخمی داڑی اتے علی اکبر دا خون ایمی اکھاں تے بوسنا لیتے بابا میں سجاد اب کھل گئی جوانی چ داڑی سفید ہو جوانی چ بال سفید ہو بابا میں پتراں نالے ہاں بھی چویاں سالاں دا بابا تک دھی ملینا جڑی ہے چون سال دی اندھے سر دے سارے واپس ایک قدم چاہے ایک قدم چاہے وقت جھن پہ ہے معصومہ بابا ملن آئی سجاد میں تیرے کنڈے کڈن علی بہنا بابے دا سر میرے سینے تے رکھ جا ماتمیوں سر سینے تے آئے ہاں نالا کے آدھی بابا آجے تے کمار اے او سر را میں کمار مرحبا مرحبا جڑے جوان سر تے ماتم بے کرے دے او بین بڑا اکھے آدھی بابا مدینے سفر میں دے آوے واپس بلان دے آوے سارا کو مل دے آوے جڑا میں آدھی آمی بابا دھی ملن آئی آئی تسان دے آوے میں تھکا آیا مرے سیلے دے سب بابا اگر تو تھک دا Yeah.
سید بیٹھا ہے اجازت چاسا میرے مالا میری مدد کرا ہے میں بیٹھ کر گلا پہلے دعا کرے مالا ان لوگوں کو قبر دا زوار بنا جڑی بارا پڑی حج کی جا قبر علی بابا جدا تانی لاش چھوڑی آئی میں تانے نال وعدہ کیتا ہی کیڑا وعدہ کیڑا محمد قاری القصائد